پارسل جیہڑا نا، ایہہ پارسل ہی ہے۔ تے پروگرام تاں وڑ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کی حال ہے؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل صابر دے سنگ۔ دوستو، اج دی ویڈیو کردے ہاں شروع۔ اج دی ویڈیو بڑی خاص ہون والی۔ دوستو، میرے بھائی دا گفٹ آیا سپین چوں، تے واچ اے۔ ایہہ بھائی جان ہور جیہڑے نا، ایہہ واچ والی ویب سائٹ بنائی نا، اتھے انہاں دا کلائنٹ ہوندا، انہاں گفٹ گھلیا۔ تے ایہہ گفٹ جیہڑا ایہہ آیا DHL courier company دے تھرو، ایہہ گفٹ آیا ساڈا۔ تے اصل ان باکس کردے ہاں تے ایہدے فیچر تہانوں دسیندے ہاں، ایہدے وچ کے کے فیچر ہن گھڑی وچ۔ تے کلائنٹ نوں ساڈے تے بھیجن دا کتنے خرچہ ہو گیا اوہدا، سارا ٹوٹل تہانوں دسیندے ہاں۔ چیک کردے پئے ہو تسی۔ سپین چوں گھڑی آئی ہے۔ بعد اساں کھولیندے ہاں۔ گھڑی بڑی اچھی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پکی گل ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اینوں بعد بھیجنا پڑے۔ پیکنگ چیک کرو، بڑی بہترین ہوئی ہوئی ہے۔ ہائے۔ گھڑی دا ناں ہے۔ کی ناں ہے؟ یاوی واچ۔ دوستو، نالے آٹومیٹک ہے گھڑی۔ پروگرام تاں وڑ گیا۔ بسم اللہ۔ واہ جی واہ۔ پچھے ہی نہیں کوئی۔ سپین والی گھڑی ہے، کوئی نہیں، انجے ونجے دی گل نہیں۔ بڑی دوروں آئی، شپنگ ہو تے آئی ہے، تے اس آج کیتا کرواڑ ہے سن۔ کیا بات ہے، کیا گھڑی ہے۔ دوستو، اس گھڑی دی قیمت 200 یورو ہے تے ساڈے تے گفٹ آیا۔ جیہڑا کلائنٹ دا توں خرچہ ہویا، تقریباً اوہ 200 یورو جیہڑا ہے، 61,000 روپیہ اس گھڑی دی قیمت ہے۔ تے 75 یورو جیہڑا اوہ شپنگ جیہڑی اتھوں لگی، اوہ 30,000 روپیہ بندا۔ ٹوٹل ایہہ بن رہیا 60 تے 30، 90 تے اس تے ٹوٹل خرچہ 1 لکھ روپیہ کلائنٹ دا ہو گیا۔ ہن اسیں چیک کردے ہاں گھڑی۔ جیہڑی نے واٹر پروف ہے گھڑی، تے بڑی بہترین ہے، وزن ہی بڑا ہے گھڑی دا اس دا۔ چیک کردے پئے ہو تسی۔ تے تاریخ وی وکھیندی پئی، 26۔ Back side. اوہ، ایہہ وچ کوئی فرق ہی پئی۔ واہ جی۔ ایہہ آٹومیٹک ہے سسٹم۔ آٹومیٹک۔ سسٹم تے چلدی ہے۔ آٹومیٹک سسٹم ہے، ایس سسٹم تے چلدی گھڑی۔ چیک کردے پئے ہو تے پٹا جیہڑا ایہدا، اوہ بڑا بہترین ہے۔ چیک کر رہے ہو تسی۔